السلام علیکم دوستو، اے سی سردار خلیل خان دریشک صاحب تے انہیں دے کچھ میں کمنٹس ہیں تے اوہے اسی تو کو سنوانا چاہندے۔ سردار احمد علی تنڈیشہ صاحب اب بھی جانتا ہے خلیل احمد تنڈیشہ صاحب چیئرمین صاحب سردار صاحب عوام مہنڈی ہے ڈیزل مہنڈی تیرے تھا سپے مہنڈی تیرے عوام چھوڑی تیرے مرے سردار احمد علی تنڈیشہ صاحب غریب چھوڑا تیرے مرے سردار وزیر اعلیٰ عمران صاحب وزیر اعلیٰ عمران تنڈیشہ صاحب سارے تے تاستے چہرم دا سیدھا آیا پیان سردار علی راتن سٹائے تڈوائن ساتو نوتلیاں ملیا ونن اسا غریب آدمیوں سردار صاحب آسا تیرے مروں سردار صاحب وڈا زمین دا بیچ دے اپیل تی دے دے ساتو نوتلی نہیں ملی سردار صاحب ساتو نوتلی ملی ونے سردار صاحب غریب چھوڑے تیرے مرن سردار صاحب ساتو احمد علی تنڈیشہ صاحب ساتو نوتلی ملی ونے سردار علی رضا تنڈیشہ صاحب تمنی ترینا سردار حسنین بہادر تنڈیشہ صاحب تمنی ترے سردار صاحب ساتو ساری بجلی تینی اسا پی ٹی آئی جو ووٹ نہیں تیرے سردار صاحب اپیلے سردار احمد علی تنڈیشہ صاحب تو اٹھتے راجہ پورتے تو ایم پی آئی بڑے سون ڈی جی تان والے چھوڑو سردار صاحب ڈی جی تان تمتی ٹی پہ راجہ پور سارے سٹول سردار صاحب سارے سٹول تینی بال تیرے مرن سردار صاحب جوار لیٹ بارلے سردار صاحب ساتو سارے ضلع دے سٹول تینی فاضل پور دے سٹول تینی یونیورسٹی کہنی ساتو یونیورسٹی تینی سارے سٹول بلے بنے ضلع دا سٹول بلے بنے غریب آدمیوں بچا اثر فیس تینی استاد فیس مندرے اسا فیس ٹٹوانو سردار صاحب اسا مہنڈی تیرے سردار صاحب ساتو ڈیو نہیں ملتا تھا ڈیو مہنڈی تیرے اٹا مہنڈی تیرے چینی مہنڈی تیرے وہ چینی تستی تائی بڑے ساری حکومت یہ ہے اپیل تیرے حکومت سارے امداد تیرے بنے بہت بہت شکریہ تھا